ہم قرآن کو کیوں پڑھتے ہیں؟ یہ میرے وجدان کی بات ہے، ہو سکدا ہے تہانوں وی مزہ آوے۔ جے گل چ محبت دی چولی نہ ہوندی، جے گل چ محبت دی چولی نہ ہوندی، کسے دی وی پرباش جھولی نہ ہوندی۔ بھلا کون قرآن نوں پڑھدا ناصر، جے اے میرے آقا دی بولی نہ ہوندی؟ جے گل چ محبت دی چولی۔ کانوں طور دی سیر دا شوق تینوں، او کانوں طور دی سیر دا شوق تینوں، او ویکھ نورِ تجلیٰ قرآن وچ ہے۔ کانوں طور دی سیر دا شوق تینوں، او آ ویکھ نورِ تجلیٰ قرآن وچ ہے۔ او 10 10 نیکیاں اک اک لفظ بدلے، کڈا سودا سولا قرآن وچ ہے۔ 10 10 نیکیاں اک اک حرف بدلے، او کڈا سودا سولا۔ تے جتھے ابراہیم دا پیر لگا، جے توں ویکھیں مصلیٰ قرآن وچ ہے۔ جتھے ابراہیم دا پیر لگا، جے توں ویکھیں اوہدے ہتھاں نوں اللہ دے ہتھ آکھو، کیونکہ لکھیا ید اللہ، کیونکہ لکھیا ید اللہ قرآن وچ ہے۔ اوئے علمِ کلی دیا منکرا، کھول اکھاں، اوئے آدم واسطے کلہ قرآن وچ ہے۔ علمِ کلی دیا منکرا، کھول اکھاں، اوئے علمِ کلی دیا منکرا، اوئے اوہدے کرم دا سارا کرشمہ ہے۔ ہووے کرن والا یا خبیب ہووے۔ تے پہلا خاصہ نبوت دا ہے ایہو ہی، نبی اللہ دا جاندا غیب ہووے۔ وما ینطق عن الہویٰ والی پوری او تفسیر لا ریب ہووے۔ ناصر، او محبوب نہیں ہو سکدا جیہدے وچ کوئی